آزر چاچا سی حضرت ابراہیم علیہ السلام دا، لیکن ایتھے میں ہن کچھ گفتگو کرنا چاہنا ہوں، چونکہ قرآن پڑھ کے لوگ بعض پوچھ دے نہیں یا جہالت دی وجہ تو وہ پھر اپنا یہ عقیدہ بنا لیندے نہیں کہ آزر ابراہیم علیہ السلام دا باپ ہے، لیکن یاد رکھیے گا آزر دا ذکر قرآن نے چاہیا ہے، لیکن آزر ابراہیم علیہ السلام دا باپ نہیں چاچا ہے۔ کیے میں انشاءاللہ دے دلیل بھی دے مانگا، قرآن وچوں بھی دے مانگا۔ آزر ابراہیم دا چچا ہے، اس گفتگو نو ہمیشہ اپنے ذہن وچ رکھیا جے۔ کوئی بھی نبی ایسا نہیں، میرے آقا علیہ السلام دی صحیح حدیث ہے، میرے آقا نے فرمایا میں محمد دا نور ہمیشہ پاک مرداں دیاں پشتاں وچ آیا ہے اور پاک عورتاں دے رحماں وچ اللہ نے منتقل فرمایا ہے۔ فرمایا آدم علیہ السلام تو لے کے میرے باپ عبداللہ اور آمینہ تک کوئی ایسا مرد عورت نہیں گزریا، نبی پاک فرماندے نے جڑا مشرک ہوئے، سب اللہ دی عبادت کرن والے، اللہ دی ذات تے ایمان رکھن والے مومن نے۔ برادران اسلام، حضور دا فرمان بالکل حق تے سچ ہے۔ تے پھر آزر دے بارے قرآن وچ بار بار آیا ہے کہ اذ قال لابیہ آزر و اذ قال ابراہیم لابیہ آزر، کہ ابراہیم نے اپنے باپ آزر نو آکھیا۔ ہن سوال ہے کہ پھر قرآن نے آزر نو باپ کیوں آکھیا؟ تو یاد رکھیے گا، تسی قاموس لغت دی کتاب اٹھا کے دیکھ لو، یہ مشہور عربی لغت ہے۔ عرب دے اندر اے اصول سی، مشہور سی کہ او لوگ چاچے نو بھی باپ ہی آندے نے، دادے دے اتے بھی لفظ اب بولیا جاندا ہے، تائے اتے بھی لفظ اب بولیا جاندا ہے، چاچے اتے بھی لفظ اب بولیا جاندا ہے، تے اپنے حقیقی باپ واسطے بھی اب بولیا جاندا ہے۔ جڑا لفظ ابن عربی دے وچ اس سارے واسطے بولیا جاندا ہے، اور یہ دلیل قرآن اچھے پہلے سپارے دے اندر ہی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، حضرت یعقوب علیہ السلام نے اپنے پترانو سامنے بٹھایا، یوسف نو تے سارے نو، تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا آخری ویلے قرآن فرماندا ہے انہاں نبی نے آکھیا کہ دسو میرے بعد کدی عبادت کرو گے؟ تے پتر حضرت یعقوب علیہ السلام دے آندے نے نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ پترا نے آکھیا اے باپ یعقوب، اسی اس رب دی عبادت کران گے جیڑا تہاڈا بھی خدا ہے، و آبائک، اور تہاڈے جڑے آبا نے، آبا عربی دے وچ ابن دی جمع ہے۔ انہاں آکھیا کہ جڑے تواڈے باپ نے انہاں باپاں دے خدا دی، اگے وہ باپ کیڑے نے؟ ابراہیم و اسماعیل و اسحاق۔ قرآن نے اگے نام بھی وہ تیناں دا لیا کہ وہ تینے باپ جڑے تواڈے ہیں، حالانکہ حقیقی باپ تے یعقوب ہے۔ حقیقی باپ کون ہے؟ یعقوب علیہ السلام۔ لیکن قرآن نے فرمایا کہ انہاں پترا آکھیا کہ تواڈے خدا دی تے جڑے تواڈے آبا نے، یعنی اس آبا دے وچ دادا ابراہیم بھی آ گیا، باپ اسحاق بھی آ گیا، تے چاچا اسماعیل بھی آ گیا۔ قرآن نے چاچے واسطے بھی ابن استعمال کیتا، اسماعیل واسطے، حضرت ابراہیم دادے واسطے بھی ابن استعمال فرمایا۔ پتہ چلیا عربی زبان دے وچ ابن دا لفظ دادے واسطے بھی استعمال ہوندا، چاچے تائے واسطے بھی استعمال ہو جاندے ہیں۔ تو آزر اے حضرت ابراہیم علیہ السلام دا چاچا لگدا ہے، اے ابراہیم علیہ السلام دا باپ نہیں۔ ابراہیم علیہ السلام دے باپ مومن سن، او بت پرست نہیں سن، ایک خدا دی عبادت کرن والے سن، ماں بھی اور باپ بھی۔ اور کوئی بھی نبی ایسا نہیں کہ جس نبی دے ماں باپ کافر ہوں، کیونکہ اے اصول دے خلاف ہے۔ اے کیویں ہو سکدا ہے کہ جس انسان نو اللہ نے اپنا نبی بنانا ہے، اللہ انہوں کافراں دے وچ بھیجنا ہے؟ کافر ماں باپ دے پشتے چلا اس نو رکھے گا؟ میں قرآن وچ ایک مثال دیواں، دوسرے سپارے وچ اللہ نے ایک واقعہ ذکر کیتا ہے۔ بنی اسرائیل جڑی ساڈے تو پہلے امت گزری ہے، اللہ تعالیٰ قرآن وچ فرماندا ہے انہاں کول ایک صندوق سی، تابوت سی۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وہ تابوت ایسا سی برکت والا کہ اس امت دا اے ایمان اور یقین اور عقیدہ سی، جدوں بھی انہاں نو کوئی مشکل پیش ہوندی سی نا تے اس صندوق نو سامنے رکھ لیندے سن تے اللہ کو دعا کر دے سن۔ اگر بارش دی دعا کر دے نے اس صندوق دے وسیلے نہ اللہ بارش عطا کردا ہے، اگر او اولاد مانگ دے نے اللہ اولاد دے دیندا ہے۔ ہن سوال ہے وے اس صندوق وچ ہے کی ہے؟
اس صندوق ایڈی شان والا کیوں ہو گیا کہ اس صندوق دے وسیلے نہ اللہ دعاواں بیان کردا ہے تے اللہ قرآن وچ فرماندا ہے انہوں فرشتے چکیا کردے سن فرشتے موٹیاں تے اٹھاندے نے پڑھیے قرآن بھائی حضرات ذوالفقار رب کائنات نے ارشاد فرمایا ان آیات ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین حضرات ذوالفقار اللہ دا قرآن فرماندا ہے بنی اسرائیل وچ ایک صندوق ہے حضرات ذوالفقار اللہ فرماندا ہے ایڈی برکت والا ہے اس صندوق نو فرشتے موٹیاں تے اٹھا کے پھردے نے حضرات ذوالفقار جدوں بھی کوئی مشکل پیش آ جاندی ہے بنی اسرائیل والے اس صندوق نو اگے رکھ لیندے نے اللہ کولوں دعا کردے نے اللہ اس صندوق دے وسیلے نال دعاواں قبول فرماندا ہے حضرات ذوالفقار اللہ نے فرمایا صندوق میں چکیے حضرات ذوالفقار فرمایا تارا کا آل موسیٰ فرمایا صندوق ایڈی شان والا ہے کیونکہ او دے وچ آل ہارون دا ترکہ ہے او دے وچ آل موسیٰ دا ترکہ ہے حضرات ذوالفقار علماء مفسرین فرماندے نے اس صندوق دے اندر حضرت ہارون علیہ السلام دا امامہ شریف ہے حضرات ذوالفقار موسیٰ علیہ السلام دا عصا مبارک ہے موسیٰ علیہ السلام دے نالین مبارک نے حضرات ذوالفقار موسیٰ علیہ السلام دیا جتیاں مبارک اس صندوق دے اندر موجود نے حضرات ذوالفقار اللہ دے نبیاں دیا تصویرہ میں وہ صندوق ایڈی شان والا ہے اللہ ارشاد فرماندا ہے فرشتے موٹیاں تے اٹھا کے پھردے نے اوے مسلمانوں او جس صندوق دے اندر اللہ دے نبی دیا جتیاں آ جان اللہ دے نبی دا امام آ جائے اللہ دے نبی دا ڈنڈا آ جائے اللہ دے نبی دی تصویر آ جائے او صندوق ایڈی شان والا ہے جس ماں دے پیٹ دے اندر نبی 9 مہینے وستے رہا ہے نبی آپ وستا رہا ہے سوچ اس ماں دی شان کی ہوئے توجہ ہے بھائی جیسے صندوق وچ جتیاں مبارکہ آ جان تے تصویر آ جائے تے امامہ اللہ قرآن ہے جو اس صندوق دا ذکر کردہ کہ ایڈی شان والا ہے تے جس ماں دے پیٹ وچ نبی آپ بذات خود 9 مہینے رہا ہے وہ ماں پھر کیسی شان والی ہوگی اللہ تعالیٰ نے اپنا عقل انسان نو عطا فرمائیے دودھ خرید دیو نا تسی سارے تے جدوں بھی دودھ لین واسطے ماواں ساڈیاں بھیجدیاں نا دکان دے اوتے یا گھر دے اندر تے پانڈا توپیا بھی پیا ہوگا نا پھر ایک باری ہنگال دیاں پھر توندیاں نے اس نو پانی پھیر کے پھر دودھ لین واسطے بھیج دیاں تے کدی پوچھئے نا کہ اے پانڈے نو بار بار اچھے طریقے نہ کیوں توتا جا رہا ہے کیوں دھو رہے ہو تے او وڈیریاں مائیاں جواب دیندیاں نے اس واسطے کہ اے دودھ لے کیوں نہ ہے اور دودھ اللہ دا نور ہے اے دے واسطے برتن پاک صاف تے ستھرا ہونا چاہیے ہے حضرات ذوالفقار سوچو تے صحیح آج دے انسان نو تے آج دی ماں نو اے پتہ ہے کہ دودھ اللہ دا نور ہے اے دے واسطے برتن پاک صاف تے ستھرا ہونا چاہیے ہے گندا برتن نہیں ہونا چاہیے تے اللہ نو نہیں پتا میں اپنا پاک نبی کس راہ میں بھیج رہا ہوں قرآن چلا فرماندا ہے اللہ اعلم حیث یجعل رسالتا 8ویں پارے میں اللہ نے فرمایا اللہ بہتر جاندا ہے اللہ نے اپنی نبوت تے رسالت کتھے رکھنی ہے تو اللہ دے نبی انہاں دے تمام نبیاں دے والدین مومن نے اور باپ بھی مومن نے